بسم الله الرحمن الرحيم أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم قال الله تعالى في القرآن المجيد والفرقان الحميد لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا من أنفسهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفی ضلال مبین ان دی شان کدے بھی نہیں مکنی ان دی شان کدے بھی نہیں مکنی کورے کاغذ تے ردیاں مک گئیاں ان دی شان کدے بھی نہیں مکنی کورے کاغذ تے ردیاں مک گئیاں اوتھے قلم دواتا نو کون پوچھے جتھے چل دیاں ندیاں سک گئیاں جدو اپنے نبی تے میں درود پڑھیا میرے جرم تے بدیاں مک گئیاں اوے ندیم شاکر دس دیاں شان اوندی ہورے کنیاں صدیاں مک گئیاں ساری عمر کرا ختم ہونیاں نہیں صفتاں سونے محمد دے شان دیاں اللہ دی قسم اٹھا کے کہنا آدم پیغمبر آئے تے گئے میرے نبی دی شان آج بھی موجود ہے موسیٰ کلیم اللہ آئے تے گئے میرے نبی دی شان آج بھی موجود ہے عیسیٰ روح اللہ زندہ آسمان تے چلے گئے نے میرے نبی دا شان آج بھی موجود ہے عیسیٰ پیغمبر قربے قیامت دوبارہ آنگے میرے نبی دا شان ادو بھی ہوئے گا میں گل مک دی مکا دیواں خطیب مک گئے شان نہیں مکیا دیب مک گئے شان نہیں مکیا کتاباں مک گیا شان نہیں مکیا اے پوری دنیا کائنات مک جائے گی لیکن اللہ دی قسم اٹھا کے کہنا میرے نبی دا شان نہیں مکنا پھر میں کیوں نہ کہہ جاواں ساری عمر کراؤ ختم ہونیاں نہیں ساری عمر کراؤ ختم ہونیاں نہیں صفتاں سونے محمد دے شان دیاں والضحا مکھڑا واللیل ظلفاں والضحا مکھڑا واللیل ظلفاں دسن صورتاں پاک قرآن دیاں لوکی پتھر مارل او دعا دے وے اج تو ہمسایاں دے پرچے کرانا وے اج تو سکیاں پیناں نو عدالتاں چ رول دینا وے اج تو پرا نو قتل کر کے اے کل دا واقعہ ساڈے اللہ اکبر دے اندر مانا والا دے اندر ایک پتیجے نے ایک پانجے نے ماموں نو قتل کر دیتا وے اللہ دی قسم ہے تیرے اندر اینا بھی حوصلہ نہیں کادا مسلمان ہے جس نبی دا کلمہ میں پڑھیا جس نبی دا کلمہ تو پڑھیا ان دی شان کیے ان دی صفت کیے ان دی سیرت کیے ان دا کردار کیے لوکی پتھر مارل او دعا دے وے اے تے شانہ نے مدنی سرکار دیاں اوے لاہور دے رہن والے ہو سارے پڑھو کلمہ تانگا رکھو مدینے نو جان دیاں صدق اللہ العظیم حیات خالی ہے جیڑا بندہ حیات خالی ہے جیڑا بندہ او کپڑے پا کے بھی ننگا لگ دے ذلیل بندیاں دے کول بہ کے شریف بندہ بھی ٹنگا لگ دے بوہے بوہے تو جا کے منگنا ذلیل کم ہے کمینہ کم ہے بوہے بوہے تو جا کے منگنا ذلیل کم ہے کمینہ کم ہے میرے اللہ دا اکو در ہے جتھو منگتا بھی چنگا لگ دے ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات واسطے اور درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے لکھاں کروڑاں ہزاراں بے شمارہ
درود و سلام دا نزول ہوئے۔ دوستو بزرگو نوجوان ساتھیو، اے 15ویں سالانہ سیرت امام الانبیاء صلی اللہ علیہ وسلم کانفرنس سے میں مختصر وقت دے اندر عظمت مصطفیٰ اور نبی پاک دا دنیا تے آن دا مقصد بیان کر کے اجازت چاہواں گا۔ بلا تمہید غور کرے آجے آ میرے مسلمان ویرا، امام الانبیاء خطیب الانبیاء سید البشر نل پیار کرنے والے حسنین کریمین دے نانا جان نل پیار کرنے والے میرے نبی دے ادنا اشارے تے اپنا تن من دن اپنی کل کائنات نو قربان کرنے والے۔ اللہ دا قرآن میرے نبی دی شان تے عظمت نو انج بیان کر داوے۔ اللہ فرماندا ہے وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ، اے محبوب سونیا میں تیرے ذکر نو بلند کر دیتا وے۔ اللہ اکبر کبیرہ، کیویں ذکر نو بلند کیتا ہے؟ اذان اندر میرا ذکر تے تیرا ذکر بھی ہوئے گا، تکبیر اندر میرا ذکر تے تیرا ذکر بھی ہوئے گا۔ اللہ اکبر کبیرہ کہنا وا، قرآن اندر میرا ذکر تے تیرا ذکر بھی ہوئے گا، انجیل اندر میرا ذکر تے تیرا ذکر بھی ہوئے گا، تورات اندر میرا ذکر تے تیرا ذکر بھی ہوئے گا، صحیفیاں اندر تیرا ذکر تے میرا ذکر بھی ہوئے گا۔ اللہ دی قسم میں سندان نل بیان کرنا وا۔ اللہ اکبر کبیرہ، میں تفصیلاں چ میرے محمد انا، ضلعاں چ میرے محمد انا، علم چ میرے محمد انا، علم چ میرے محمد انا، دیانت چ میرے محمد انا، امانت چ میرے محمد انا، قرآن چ میرے محمد انا، انجیل چ میرے محمد انا، زبور چ میرے محمد انا، تورات چ میرے محمد انا، ضلعاں چ میرے محمد انا۔ اللہ دی قسم ہے دنیا کائنات او تھاں ہی نہیں ہے جتھے میرے نبی دا نام نہیں ہے۔ میرے نبی دی شان تی عظمت قورن دانل اللہ فرماندا ہے وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ، سونیا میں تیرا ذکر اینا کو بلند کیتا۔ ایک جملہ بڑا قیمتی غور کریا جے، جدو معراج النبی ہوئی نا، میرے نبی نو اللہ معراج دی رات 7 آسماناں تے 7 زمیناں تو اوپر اندہ سدرۃ المنتہا تے لے گیا تے مانا کی بنے گا؟ اللہ فرماندا ہے محبوب ویکھنا سب تو اونچی ذات میں اللہ دی، اس تو بعد میرے نبی دی ذات، میرے پیغمبر دے قدماں دے تھلے 7 زمیناں تے 7 اسمان موجود نے۔ انہاں 7 زمیناں تے اسماناں دے اندر آدم پیغمبر تو لے کے عیسیٰ پیغمبر تک ہر نبی موجود ہے، ہر نبی دا امتی موجود ہے۔ اللہ اکبر، شہید موجود نے، اللہ دے ولی موجود نے، فرشتے موجود نے، نباتات موجود ہے، نباتات موجود ہے، جمادات موجود ہے، اے درندے پرندے موجود نے۔ تے پھر مانا کی بنے گا؟ سب تو اتی ذات اللہ تعالیٰ دیے، اس تو بعد میرے نبی دی ذات ہے، میرے نبی دے قدماں دے تھلے 14 طبق دی کائنات تے کائنات دی مخلوقات تے مانا اے بنیا گیا ساری دنیا کائنات تھلے تھلے آ میرے سونے آقا دی بلے بلے آ۔ تکبیر، اللہ اکبر، سیرت الامام الانبیاء کانفرنس۔ میں نوکر سرکار مدینے والے دا، میں نوکر سرکار مدینے والے دا، نبیاں دے سلطان مدینے والے دا، میں نوکر سرکار مدینے والے دا، میں نوکر سرکار مدینے والے دا، جس نے بھی قرآن اللہ دا پڑھیا ہے، جس نے بھی قرآن اللہ دا پڑھیا ہے، ملے آئے پرچار مدینے والے دا، میں نوکر سرکار مدینے والے دا۔ اللہ جاندا جے آج ندیم شاکر دی درد بری آواز اندر نبی پاک دی شان سنو گے، نبی پاک دے دنیا تے آن دا مقصد سنو گے۔ اللہ دا قرآن کہندا ہے یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وإن كانوا من قبل لفی ضلال مبین۔ میرا نبی کیوں آیا ہے؟ خدا را توجہ کرے آجے، میں اتنا بڑا خطیب نہیں، ادیب نہیں، شاعر نہیں، وائز نہیں، لیکچرار نہیں، مورخ نہیں، طریق دان نہیں گا، میں تے حالات دا اجڑیا وکیراں، او چنگی امر صدو دے رہن والیاں، مولانا آصف ربانی صاحب دی سجائی محفل جے تشریف لے آن والیاں، میں دسا میرا نبی کیوں آیا بے؟ تلا یتلو تلاوتن، علماء جان دینے، طلباء جان دینے، میرا نبی آیا ہے اللہ دے قرآن دی آیتاں دی تلاوت کرن والا
واسطے آیا وے۔ ایک دنیا تے لوگ کہندے نے جشن مصطفیٰ، اے لڈیاں پا لیندے، تمالاں پا لیندے نے، اے جھنڈیاں لگا لیندے نے، صبح تو لے کے شام تک بازاراں اندر شور و گل کر کے محبت ختم ہو جاندی ہے۔ ایک مشن مصطفیٰ میرا نبی آیا تے کیوں آیا وے؟ نمبر 2 میرا نبی آیا تے کی لے کے آیا وے؟ نمبر 3 میرا نبی دنیا تو جدو واپس تشریف لے گیا تے صحابہ نو کس چیز تے چھوڑ کر کے گیا وے؟ کس دین تے چھوڑ کر کے گیا وے؟ فرمایا یتلو علیہم آیات، اللہ اکبر کبیرہ، فرمایا قرآن نو سینے لگاؤ گے، میرا نبی قرآن دیاں ایتاں دی تلاوت کرن واسطے آیا وے۔ مسلمانو قرآن دے نیڑے آؤ، مسلمانو قرآن دے نیڑے آؤ، تے قرآن دے نال آیاں بہاراں، میں قرآن دے ہر سپارے تو صدقے، میں قرآن دے ہر سپارے تو صدقے، ہویا جس تے نازل اس پیارے تو صدقے، کلام خدا نو جنہ سینے لایا او نال رحمت ہزاراں ہزاراں، یتلو علیہم آیات، میرا نبی آیا ہے تے اللہ دے قرآن دیاں ایتاں دی تلاوت کرن واسطے آیا وے۔ ایک اور انداز نال غور کریا جی، اس دے وچ انمول خزانے، قرآن مجید، اس دے وچ انمول خزانے، اس دے وچ انمول خزانے، دسے سونے محبوب خدا نے، پڑھ سورت رحمان، رحمان نال پیار کر، اللہ دا قرآن، قرآن نال پیار کر، اللہ دا قرآن، قرآن نال پیار کر، جس نے لائی اس نال یاری، جس نے لائی اس نال یاری، بولیا جاسے حافظ و قاری، جس نے لائی اس نال یاری، بولیا جاسی حافظ و قاری، اچا ہو سی نامے نامی، دنیا یار کرے سلامی، دنیا یار کرے سلامی، مل سی ایسی شان، قرآن نال پیار کر، اللہ دا قرآن، قرآن نال پیار کر، اج دا مسلمان اس تو دورے، اج دا مسلمان اس تو دورے، تائیوں دنیا وچ مجبورے، جد تائیں رہی اسی اس دے تابے، جد تائیں رہی اسی اس دے تابے، بن دے رہے اسی جہاں اتے پاتے، حق دا کر اعلان، قرآن نال پیار کر، اللہ دا قرآن، قرآن نال پیار کر، یتلو علیہم آیات، میرا نبی آیا اللہ دے قرآن دی ایتاں دی تلاوت کرنا ہے۔ دوسرا مقصد میرے نبی دی آمد ہوا یزکیہم، میرا نبی لوکاں نو گناہاں تو پاک کرن واسطے آیا وے۔ غور کریا جے، میرے نبی دی آمد تو پہلے عرب دے حالات سی، لوگ اپنیاں معصوم بچیاں نو انج جنگلاں اندر لجا کر کے گڑے کھود کے بچیاں نو زندہ تنج کر کے دفن کر دیندے سی۔ اللہ اکبر کبیرہ، لوگ حاجیاں دے انج کر کے سامان نو لٹ لیا کر دے سی، لوگ شراباں پیندے سی، مردار کھا رہے سی، انج کر کے جویں جنگل دا قانون ہوندا اے، عرب دے حالات انج دے سی۔ میرا نبی آیا وے، جڑے بیٹیاں دے قاتل نے انہاں نو بیٹیاں دا پاسبان بنان آیا، جڑے ماپیاں دے گستاخ نے میرا نبی ماپیاں دا پاسبان تے انہاں دا خدمت گزار بنان آیا وے، جڑے در در دے پجاری نے میرا نبی انہاں نو ایک در تے جھکان واسطے آیا وے۔ اللہ اکبر، کبھی ایک جملہ بول کے بات ختم کر دیں، اللہ اکبر۔ ماپے روندے نہیں، ماپے روندے نہیں، اولاداں نے روان دیاں، میرے نبی دی آمد
आमद दा मकसद समझिया जे बुढ़े माँ बाप नू धक्के ना मारिया जे बुढ़ी माँ नू परेशान ना करिया जे मेरा नबी मापियां दे हकूक दसन आया वे यतीमां दे हकूक दसन आया है मेरा नबी ते जानवरां दे हकूक दसन आया है मापे रोंदे नहीं मापे रोंदे नहीं औलादां ने रवांदियां दुख सारी दुनिया दा दुख सारी दुनिया दा चोली विच पांदियां मापे रोंदे नहीं औलादां ने रवांदियां दुख सुख सह के किवें औलादां नू सी पालिया दुख सुख सह के किवें औलादां नू सी पालिया बूढ़े होन हो गए दोवें किसे नहीं संभालिया ओ मेरे नबी दी सीरत दे जलसे सुनने वालिया अज घर जा करके अपनी मां दे पैर फल भी ना कमी मैं जे नदीम शाकर नू सुन करके आया वां ओ कहंदा सी नबी पाक दी आमद दा मकसद है मापियां नाल चंगा सलूक करना है मां बाप दी खिदमत करनी है यतीमां नाल प्यार करना है बेटियां दे हक अदा करने ने हमसायां दा ख्याल करना है अल्लाह अकबर कबीरा दुख सुख सह के किवें औलादां नू सिपालिया बुढ़े होन हो गए दोवें किसे नहीं संभालिया अखियां भी रो रो के अखियां भी रो रो के आपे सुक जांदियां मापे रोंदे नहीं औलादां ने रवांदियां मापे रोंदे नहीं घर विच बह के मां बुक बुक रोवे विच परदेस ती दुखी होवे घर विच बह के मां बुक बुक रोवे दिल दियां तारा किवें दिल दियां तारा किवें आपे जोड़ जांदियां मापे रोंदे नहीं औलादां ने रवांदियां वायु ज़कीम मेरा नबी गुनाहां तो पाक ते साफ करने वास्ते आए और तीसरा मकसद मेरे नबी दा वायुअल्लिमुहुमुल किताब अल्लामा युअल्लिमु तालीमन मेरा नबी तलीम देन आया है किताबो सुन्नत दी कुरान मजीद दी इंदा माना बमहूम दसन वास्ते आया है इंदे मुजमलात नु दसन वास्ते आया है कुरान अल्लाह अकबर कबीरा मेरा नबी दसन आया वायुअल्लिमुहुमुल किताब वल हिकमा एक किताब एक हिकमत इमाम शाफी रहमतुल्लाह अलैह बयान करते ने अल किताबु फल मुराद बिहिल कुरान वल हिकमत वल मुराद बिहि सुन्नह वल हदीस एक किताब तो मुराद अल्लाह दा कुरान है और हिकमत तो मुराद मेरे नबी दी सुन्नत है मेरे नबी दी हदीस है मेरा नबी आया है कुरान दी तलीम देन आया हदीस दी तलीम देन आया गौर करिया जे चंद इल्मी गल्ला दो जुमले गौर करिया जे एक कुरान भी मुनज़्ज़ल मिन अल्लाह है हदीस भी मुनज़्ज़ल मिन अल्लाह है जिवें कुरान ते ईमान ले आना फर्ज है एवें नबी दी हदीस ते ईमान ले आना फर्ज है एक कुरान वही खफी है अल्लाह अकबर कबीरा एक कुरान वही जली है और हदीस वही खफी है एक कुरान वही मतलूब है हदीस वही गैर मतलूब है कुरान कहंदा है अकीमुस सलात लेकिन अल्लाह दी कसम पूरे कुरान मजीद अंदर नमाज दा तरीका मौजूद नहीं वो हदीस चो मिलेगा कुरान के अंदर आतुज़ ज़कात ज़कात अदा करो लेकिन ज़कात दा निसाब हदीस चो मिलेगा कुरान के अंदर अगर तुहाडे कोल माल है ते बैतुल्लाह दा हज करो लेकिन हज दा तरीका हदीस चो मिलेगा कुरान के अंदर रोजे रखो लेकिन रोजियां दे अहकाम हदीस चो मिलणगे मैनू अपने अंदाज च इंज बयान करना गौर करिया जे एक कुरान किताबी शक्ल अंदर कुरान है और मेरा पैगंबर चलदा फिरदा कुरान है नहीं एक कुरान जिक्र कुरान है मेरा पैगंबर जाकिर
قرآن ہے, ایک قرآن نور قرآن ہے, میرا پیغمبر سراج منیر قرآن ہے, ایک قرآن ہدایت قرآن ہے, میرا پیغمبر ہادی قرآن ہے. اماں جی عائشہ صدیقہ بیان کر دیا نے کانا خلقہ قرآن, اے پورا قرآن میرے پیغمبر دی نعت ہے, میرے پیغمبر دی چال ڈھال رفتار گفتار جذبات خیالات تاثرات واقعات نہیں معاملات دن رات ہر بات پیغمبر دی 63 سالہ زندگی دا ایک ایک دن ایک ایک ہفتہ ایک ایک لمحہ ایک ایک منٹ ایک ایک سیکنڈ اللہ دی قسم لا امرکا اللہ فرماندا ہے سونیا مینوں تیرے بچپن دی قسم ہے, لا امرکا مینوں تیری جوانی دی قسم ہے, لا امرکا مینوں تیرے بڑھاپے دی قسم ہے. اے پورے دا پورا قرآن نبی پاک دی نعت ہے, نبی پاک دا اخلاق ہے. میرا نبی آیا ہے وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِکْمَةَ, قرآن دی تعلیم دینا ہے تے حدیث دی تعلیم دینا ہے. ایک جملہ بولا محبت والا, اور جنہ مرضی ٹیل مار لو کہ تسی سبحان اللہ نہیں کہنی. ربانی صاحب اس مالک نے میں گناہ گار نو خطیب بنایا ہے, انشاءاللہ تواڈے ٹھڈو سبحان اللہ نکلے گی. جملے ہی ایڈے پیارے نے, غور کریا جی. نعرہ تکبیر, مسلک کے حق کے اہل حدیث, شان مصطفیٰ, عظمت مصطفیٰ حضرت مولانا ندیم شاکر صاحب. ساڈے کول قرآن حدیث جو ہے وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِکْمَةَ, ترجمہ ساڈے کول قرآن حدیث جو ہے, ساڈے کول قرآن حدیث جو ہے, اسی ہور کتاباں کیوں پڑھیے, ساڈا مرشد کملے والا ہے, ساڈا مرشد کملے والا ہے, کسے ہور مرشد کیوں پڑھیے. آقا نے چیزاں دو دتیاں, آقا نے چیزاں دو دتیاں, قرآن تے سنت پیاری ہے, اینا تے عمل کمال اینا, فرمان حبیب غفاری ہے. اے رستہ جنت جاندا ہے, اے رستہ جنت جاندا ہے, ایویں کھوبے دے وچ کیوں وڑیے. ساڈے کول قرآن حدیث جو ہے, اسی ہور کتاباں کیوں پڑھیے. اچھی آواز نال کہہ سبحان اللہ, جنت چ بوٹا لوان واسطے کہہ سبحان اللہ. اگر سینے ٹھنڈ پئیے تے ہاتھ اٹھا کے کہہ سبحان اللہ. کسے گل وچ رولا پہ جاوے, اے اللہ نے فرمایا اے, قرآن حدیث نہ کولو تسی مسئلہ حل کرایا جے. جد کول قرآن حدیث ہوئے, جد کول قرآن حدیث ہوئے, ایویں کھوبے دے وچ کیوں وڑیے. ساڈے کول قرآن حدیث جو ہے, اسی ہور کتاباں کیوں پڑھیے. وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِکْمَةَ, میرا نبی آیا وے اللہ دے قرآن دی تعلیم دین آیا وے. اللہ اکبر کبیرہ. میں غور کریا دے نبی پاک دی آمد دا مقصد کیے, مشن کیے. میرے نبی دنیا تے کیوں آئے نے, فرمایا بوئستوانا معلمان, مینو اللہ نے معلم بنا کر کے بھیجیا وے, میں لوکاں دے اخلاق نو درست کرن واسطے آیا ہوں. میں اللہ دے قرآن دی آیتاں دی تلاوت کرن آیا ہوں, میں اللہ دے قرآن دی تعلیم دین آیا ہوں, میں تزکیہ نفس کرن واسطے آیا ہوں. میں لوکاں دے سامنے ماپیاں دے حقوق بیان کرنے نے, یتیماں دے حقوق بیان کرنے نے. اللہ اکبر کبیرہ. اے میرے نبی دی آمد دا مقصد ہے. اللہ دا قرآن کہندا ہے وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِکْمَةَ وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ. آخری جملہ تے بات ختم کریے. جڑا نبی سانو اللہ نے عطا کیتا نا, اے نواں کلام ہے, بہت پیارا کلام ہے. اونا دیاں زلفاں دے بارے دو چار جملے میں بیان کرنا ہوگا کریا جی.
زلفاں مدنی دیاں اوے زلفاں مدنی دیاں انہاں زلفاں تو میں قربان زلفاں مدنی دیاں سارے مل کے پڑھ لو اوے زلفاں مدنی دیاں اوے زلفاں مدنی دیاں انہاں زلفاں تو میں قربان زلفاں مدنی دیاں دیوانہ دسدا انہاں زلفاں دا کل جہان زلفاں مدنی دیاں انہاں زلفاں تے جیڑی پاگے انہاں زلفاں تے جیڑی پاگے او ختم نبوت دے لاجے انہاں زلفاں تے جیڑی پاگے انہاں زلفاں تے جیڑی پاگے او ختم نبوت دے لاجے زلفاں مدنی دیاں انہاں زلفاں تو میں قربان زلفاں مدنی دیاں انہاں زلفاں تو میں قربان زلفاں مدنی دیاں واوا کھل جامن جد نازل تھیندا اے قرآن زلفاں مدنی دیاں انہاں زلفاں تو میں جندواراں بڑا پیارا جملہ انہاں زلفاں تو میں جندواراں حسنین دیاں نے مہاراں میرے نبی دے کندیاں تے نواسے سوار تے زلفاں نو پکڑ دے ہونگے انہاں زلفاں تو میں جندواراں انہاں زلفاں تو میں جندواراں حسنین دیاں نے مہاراں زلفاں مدنی دیاں زلفاں مدنی دیاں انہاں زلفاں تو میں قربان زلفاں مدنی دیاں انہاں زلفاں دی وکھری شانے انہاں زلفاں دی وکھری شانے انہاں زلفاں دی وکھری شانے دیوانہ دسدا رب رحمان زلفاں مدنی دیاں اوے زلفاں مدنی دیاں انہاں زلفاں تو میں قربان زلفاں مدنی دیاں وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا من قبل لفی ضلال مبین اللہ کے دعا کہ اللہ پاک میری حاضری قبول فرمائے سانو سارے نبی پاک دی آمد دے مقصد نو سمجھ کے عمل دی توفیق عطا فرمائے جب مٹ جائے گا میری ہستی کا نشان یادیں تازہ ہوں گی میری اس تقریر سے وما علیہ الا البلاغ المبین